میں عرض کر رہا ہوں، ایک بی بی در مصطفیٰ تے آئی، آ کے عرض کر دیئے ودوہا دے چہرے والے سونے میری 3 بیٹیاں نے تے شادی کرنی ہے تے کچھ میرے نال تعاون فرماؤ۔ کملی والیا مینوں ہور بوا کوئی نہیں دسیا، تیرا آسرا ہے۔ اے ودوہا دے چہرے والے تیرے آستانے دے آ گئیاں، مدینے دیا تاجدارا کرم دی نگاہ فرما بی بی آ کے عرض کر کیتا انہیں تیرے ہتھاں رب رکھیاں شفاواں یا لا، تیرے ہتھاں چ رب رکھیاں۔ بھائی کوئی زبان چپ نہ رہے، مصطفیٰ جان رحمتی غلامی میں جھوم کے پڑھ لو، اے لفظ قبر حشر وچ کام آن والا ہے، تیرے ہتھاں چ رب رکھیاں شفاواں یا شفاواں رکھیاں نے شفاواں تیرے ہتھاں چ رب رکھیاں شفاواں لا، تیرا صدقہ اے رب کردہ عطاواں یا لا، پڑھو تیرا صدقہ اے رب کردہ عطاواں یا رسول اللہ۔ عرض کیتی مازاغ دے کاجل والے آؤ، اے خدا دی خدائی دے الاڑیا 3 بیٹیاں نے، سونے شادی کرنی ہے، کچھ عطا فرما دیو۔ امام الانبیاء علیہ السلام دا دریا رحمت جوش دے اندر آیا، حضور نے لبھائے نبوت کھولے، میرے آقا امام الانبیاء میٹھا میٹھا بولے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے میرے در تے آن واری میری غلام، اے بھائی صاحب عرض کیتی سونیا تیرا دیوارہ وستا روے حکم ہوئے، فرمایا جا میرے عثمان دے بوئے تے ٹر جاؤ، میرے عثمان غنی دے آستانے تے چلی جاؤ۔ کیوں؟ حضرت عثمان غنی ذوالنورین جماعت رسول نے امام الانبیاء علیہ السلام دے نال بڑا کلوز رشتہ ہے آپ دا، آپ دے بوئے تے ٹور دیتا تے فرمایا جا جا کے سوال دسی، میرا عثمان تیرے نال تعاون کرے گا، میرا عثمان تیری حاجت پوری کر دے گا۔ بی بی جا کے در عثمان تے عرض کر دیے یا عثمان غنی میں تیری بارگاہ چ آئیاں، اللہ دے نا تے کچھ نہ کچھ عطا کرو۔ 3 بیٹیاں نے، آپ نے جو سنیا آپ نے 100 دینار عطا فرمایا، یعنی 100 روپیہ سونے دا عطا فرمایا۔ 100 دینار دیتا نا، بی بی آگئی واپس، السلام علیکہ یا سیدی یا رسول اللہ، سونیا تیرا دیوارہ واسدہ روے کملی والے۔ فرمایا بی بی پھر آگئی گئی سے؟ سونیا میں گئی ہاں، تو پھر میرے عثمان نے عرض کی تھی سونیا انہیں 100 دینار عطا فرمایا ہے، پر 100 نل تے کم نہیں نہ چلنا، تیاں 3 نے ویون آلیاں، 100 نل تے کم نہیں نہ چلنا۔ امام الانبیاء نے مسکرا کے فرمایا جا پھر میرے عثمان دے بوئے تے ٹر جا، پھر جا۔ حضرت عثمان غنی ذوالنورین دے دروازے تے دوبارہ پھر بی بی گئی آکھیا اے عثمان پاک میں اگے بھی آئی ہاں، آپ نے نہیں فرمایا بی بی چل دے تے چھڑیا تینوں اگے بار بار منہ چکے آئی جی میں آج ساڑھے بیلی کر دیں؟ نہیں، حضرت عثمان پاک نے فرمایا بی بی کیویں؟ عرض کی تھی اللہ دے نا تے کچھ عطا فرماؤ، تیہاں 3 نے ویونیاں نے، آپ نے 100 دینار اور عطا فرمایا، 100 روپیہ سونے دا عطا فرما دیتا۔ اسی تے پاٹا نوٹ دینے ہیں نا رب دے نا تے، یا دیندے ہی نہیں تے جے دئیے تے او دیدہ ہے جڑا کتے چلے ہی نہ۔ اللہ اکبر۔
یہ ایسی دکان ہے جتھے سارا کچھ ہی چل جاتا ہے. سنو حضرت عثمان غنی ذی النورین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے 100 دینار دیتا بی بی پھر حضور دی بارے سونے فرمایا ہاں مائی دس. بی بی گئی سونے گئیاں 200 دینار ہو گیا ہے. سرکار نے فرمایا پھر جا نا پھر جا. عزیزہ نے گرامی تیسری بار امام الانبیاء دے فرمان دے اتے بی بی گئی جناب عثمان غنی ذی النورین رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ وچ گئی ہے جا کے امام الانبیاء علیہ السلام دی اس غلامہ نے آکھیا اے عثمان غنی پاک مینوں کچھ عطا فرما دیو ویکھو نا میرا نبی کل دا کدھر پہ آئے. امام الانبیاء نے بھیجیا کتھے آ حضرت بولو حضرت جڑا آندا بس اللہ ہی کافی ہے. کیا نبی پاک علیہ السلام نو نہیں سی پتا کہ اللہ کافی ہے. سرکار فرما دیندے بی بی جا کعبے دا بوا پھڑ آکھ یا اللہ کر مدد میری. کعبے دے سین وچ کھلو جا تے رب ول منہ کر کے آ یا اللہ پاک تیرے بوئے تے آ گئیاں مولا میری مدد فرما میری ہے مشکل ہے آسان فرما. کیا اے 1400 سال بعد جنوں مکھیاں چٹ چٹ مار دین اے ملوٹا مصطفیٰ جان رحمت تو ود نبی اللہ پاک دی توحید نو جاندا ہے. اے مولوی اللہ دی توحید نو مدینے دے تاجدار تو ود جاندا ہے. کیا نبی پاک علیہ السلام نو معاذ اللہ اے نہیں سی پتا کہ میں کدھر بھیجنا پیا عثمان غنی اللہ تے نہیں غیر اللہ نے. پتا چلے امام الانبیاء کریمہ علیہ السلام دے غلاموں اللہ والیاں دے کول جا کے منگنا اللہ والیاں کولو مدد منگن واسطے کلنا پیارے نبی دی سنت ہے. اللہ والیاں کولو مدد جا کے منگنا مصطفیٰ دے غلاماں دی سنت. حضرت عثمان غنی ذی النورین اللہ نہیں خدا نہیں الہ نہیں حضور دے صحابی نے اللہ دے ولی نے. آپ دے بوئے تے جا کے بی بی پوری ذمہ داری نہ میں عرض کر رہے ہیں ممبر نبوی تے بیٹھ کے بی بی عرض کر دی سونے عطا کرو 300 درہم ہو گیا نا دینار ہو گیا 300. سرکار دی بارگاہ سرکار نے فرمایا ہاں بی بی عرض کی تھی سونے 300 ہو گیا ہے تے میں ہون کو نہیں جے جانا نالیاں دی سونے ہون کو نہیں جے جانا. ضد کر بیٹھا او میں اس دربارے او جمیں اڑیاں کرے میں آنا پا دے سونے اے خیر تو یا پہ تے میں خالی نہیں جانا. عرض کی تھی سونے ہون میں نہیں جانا 100 درہم عطا فرما رہے نے تے ہون میں گئی 300 نال گزارا تے نہیں ہونا ہون میں گئی 100 اور دے دیں گے پھر گئی تے 500 ہو جائے گا. میرے نبی امام الانبیاء کریمہ علیہ السلام نے فرمایا بی بی ایک گل تے دس اے بدو ہاں دے چہرے والے پوچھو نا. امام الانبیاء علیہ السلام نے فرمایا خدا دی خدائی دے بادشاہ نے فرمایا اے تے دس میرے عثمان نو جہاں کے آخنی کیے آکھیا سونیا میں جہاں کے آکھیا وے اللہ دے نا تے مینوں کچھ عطا کرو اللہ دے نا تے میری مدد کرو. امام الانبیاء علیہ السلام نے مسکرا کے فرمایا چل اگے اللہ دے نا تے جا کے منگے آئی جا ہن میرے عثمان نو آکھی اے عثمان میں نبی دے نا تے منگنیاں مینوں کچھ عطا فرما دے میں نبی دے نا تے سوال کرنی مینوں کچھ عطا فرما دے. اللہ اللہ قربان جاواں. ادھر بی بی پھر چل پئی سرکار مدینہ امام الانبیاء دا حکم من کے جدو درے عثمان تے پہنچیے جا کے آکھیا اے عثمان غنی میں آئیاں فرمایا کی حاجت بی بی دس. عرض کیتی یا عثمان پاک میں آئیاں مینوں امام الانبیاء اپنے پاک رسول دا صدقہ عطا فرما دیو اپنے رسول دا
صدقہ دیو نا۔ حضرت عثمان غنی فرمان لگے بی بی ذرا بیٹھ جاؤ۔ آپ اندر گئے، جا کے خزانے دیاں چابیاں لے آندیاں، لیا کے مائی دی گود وچ رکھ دیتیاں۔ جدو مائی نے جناب والا چابیاں ویکھیاں، اگے 100 دینار دیتا جے اے چابیاں، آکھیا جو کلی کائنات دا میرے کول مالو زارے، جو کچھ مینوں اللہ نے عطا فرمایا وے، اے بی بی اے سارے خزانے دیاں چابیاں عثمان تینوں پیا دیندا اے، تو منگیا میرے مصطفیٰ دا صدقہ اے، تو منگیا میرے نبی دا صدقہ ہے۔ اے نبی پاک امام الانبیاء تو اسی جند جہان وارن والے ہیں، اے خزانے دیاں چابیاں تے شاہی کوئی نہیں، میں تنوار دیواں، میں منوار دیواں، میں تنوار۔ سواب دن یہ سمجھ کے پڑھو، میں تنوار دیواں، میں آکھیا چابیاں دے شاہی کوئی نہیں، اسی نبی پاک نہ لینا پیار کرنے ہیں، میں تنوار دیواں، میں منوار دیواں، میں تنوار، اے میں تنوار دیواں، میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، مدینے دے سب آکھو مدینے دے چن تو میں، مدینے دے چن تو میں چنوا۔ بی بی امام الانبیاء دی بارگاہ چ چابیاں پھڑیاں انج کر کے، مائی وڈیری ہاتھ سوٹا ٹیک دی انج کر کے صافے پلے بنیاں، چادر پلے بنیاں چابیاں، امام الانبیاء دی بارگاہ سلام علیکہ یا رسول اللہ، میرے آقا نے سلام دا جواب ارشاد فرمایا، فرمایا 10 بی بی میرے عثمان کول گئی ہیں، اکھاں دے اندر خوشی دے آنسو پہ بہندے نے، میرے آقا امام الانبیاء نے فرمایا ہاں بی بی بولتے صحیح، عرض کر دیے سونیا میں گئیاں توڑے عثمان غنی دی بارگاہ دے اندر، 10 میرے عثمان نے کی دیتا ہے، عرض کی تھی سونیا پہلا یا سیدی یا رسول اللہ ایک 100 درم دین دے رہنے، ہون میں گئیاں تے سونیا تیرا نہ لے آوے، اے خزانیاں دیاں چابیاں میں نو دے چھڑیاں نے، میرے آقا امام الانبیاء نے فرمایا لے آؤ ذرا میرے عثمان نو بلایا جاوے، ہاں عثمان جی آقا مدینے دیا تاجدارا، سونیا ساڑی جند جان توئے، کملی والیا حکم ہوئے، امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے عثمان پہلا ہے بی بی جا کے اللہ دا نا لیندی سی، اللہ دے نا تے 100 دینار دیندہ رہے آمیں، جدو میرا نال کیا تو اللہ نو نہیں مندہ، آکھیا سونیا کیوں نہیں مندہ، تسا فرمایا اللہ ہے، عثمان نے بھی من لیا اللہ ہے وے، تسا فرمایا اللہ ہے وے، اساں من لیا اللہ ہے وے، سونیا تسا فرمایا جنت ہے وے، اساں من لئی ویکھیا نہیں، نہ رب ویکھیا نہ جنت ویکھی، نہ آسمانہ نو ویکھے آوے، کوئی شہ ویکھی نہیں، بس تیری زبان تے اتوار کر دیاں، کیوں میرا عقیدہ ہے میرے نبی دی زبان میرے واسطے قرآن میرے نبی دی، اے میرے نبی دی زبان میرے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، کسے ہور دا ہی نہیں، کسے ہور دا بیان، یا سیدی یا رسول اللہ تسا فرمایا اللہ ہے، اساں من لیا اللہ ہے وے، میرے آقا نے فرمایا پھر اللہ دے نا تے 100 دینار، میرے نا تے خزانیاں دیاں چابیاں، یا سیدی یا رسول اللہ اساں اللہ ویکھے آتے نہیں، دیتا حقیقت جمال اللہ نے پر صدقہ رب نے تیرا عطا فرمایا ہے،
سونیا تیرا صدقہ جس رب نے دیتا ہے، جس تیرا صدقہ رب نے دیتا ہے کملی والیا، تیرا نام لیا مائی نے، سانو کوئی شے بھی اس تو اتے نہیں، ساریاں تو ود خدا تو بعد کائنات دے اندر ہے تے مدینے والیا تیرے نال محبت ہے، تیرے نال پیار ہے کملی والیا، اے تے مدینے دیا تاجدارا چابیاں نے خزانے دیاں، کدے مائی ساڈی جان بھی منگ دی تھی حاضر ساں، سائے میں تمہارے ہیں قسمت یہ ہماری ہے، سائے میں تمہارے ہیں قسمت یہ ہماری ہے، قربان دل و جانم کیا شان تمہاری ہے، قربان دل و جانم کیا شان تمہاری ہے، کیا پیش کروں یا کا کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی، آنکھو یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے۔ آکھے سونیا خزانے دیاں چابیاں تیرے نا تے دے چھڑیاں نے، جو کچھ دیتا رب نے تیرا صدقہ ہی عطا کیتا ہے، ہر شے سونیا تیرا صدقہ رب نے دیتی، عزت مال اولاد جائیداد سب کچھ سونیا تیرا صدقہ رب نے دیتا ہے۔ ویخ میرے نبی دے پاک صحابی دا عقیدہ، حضرت عثمان پاک دا عقیدہ کتنا اعلیٰ تے کتنا سچا تے کتنا اونچا ہے، اور ویخ نبی پاک امام الانبیاء دے نال کتنا اعلیٰ ترین اور شدید ترین محبت مصطفیٰ جان رحمت دے نال ہے کہ سرکار دا نا سنیا تے خزانے ہی نہیں، خزانے دیاں چابیاں مائی دے سپرد کر چھڑی۔ ایک واقعہ